آپ نو دربار وچ بلایا گیا ہے تے مدینے دا گورنر کہندا ہے آقا جے تسی نہیں آ سکدے میں آپ آ جانا وا۔ میرے امام نے فرمایا میں حکومتی آداب تو واقفیت رکھنا وا، جا کہہ دے گورنر نو میں وظائف پیا کرنے، فارغ ہو کے میں آپ آ جاواں گا۔ امام علی مقام امام حسین وظائف تو فارغ ہوئے، دعا کیتی، گل وچ قرآن پایا، اٹھے جناب گورنر دربار دے اندر چلے گئے۔ فرمایا دس مینوں کیوں بلایا وی؟ عرض کردے سونیا یزید دی چٹھی آئی ہے، شام دمشق وچوں خط آئے، وہ آپ دی بیعت منگدا ہے دارالخلافہ کیونکہ شام دمشق دے اندر منتقل ہے۔ امام علی مقام امام حسین نے فرمایا یزید کی لکھدا ہے؟ عرض کردا ہے مدینے دا گورنر ولید، آقا اینوں پڑھو آپ۔ امام نے فرمایا تو حکومت دا ملازم ہے نالے ساڈا تابعدار ہے، میں جاننا چٹھی پڑھ کے تو سنا دے، اللہ دا قرآن پڑھ کے جواب میں دے دیاں گا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے ہوئے نے ولید نے چٹھی پڑھی، عرض کردے آقا اس چٹھی دا نچوڑ اے وے، مدعا اے وے، مطلب اے وے میں بیان کر دینے۔ یزید تائید تواڈی چاہندا ہے، حمایت چاہندا ہے، تواڈی بیعت چاہندا ہے، اللہ اکبر۔ امام علی مقام امام حسین نے فرمایا ولید تو مینوں بھی جاننا ہے تے یزید نو بھی جاننا ہے، ہن موازنہ کر لے دوواں دے اندر، تو کیا چاہنا ہے کہ میرے جیا بندہ دی تائید کرے بجائے اس دے کہ میں تلوار دے مقابلے وچ چکاں؟ اگر نہیں تے چلو خاموش تے رہ لوانا۔ کیا تو چاہنا ہے کہ میں آل اعلانیہ ایسے فاسق و فاجر دی حمایت کر دیاں؟ ولید کہندا آقا میرا مطلب نہیں، پر حکمران ہے میں ملازمہ میں بیان سنا دیتا ہے۔ امام علی مقام امام حسین نے فرمایا ولید اگر میں انکار کر دیاں کہہ دیاں کہ کم نہیں ہو سکتا، آقا حالات کشیدہ ہو جان گے، بات بگڑ جائے گی۔ اگر تسی چاہو تے تسی نہ کہو، میں اپنے کولوں تحریر لکھ دینا وا، تسی بیعت بھی نہ کریو، بات بھی جناب بن جائے گی، میں ایسی الفاظ کے جملے لکھاں گا یزید خوش ہو جائے گا۔ امام نے فرمایا سن ولید گل میری، میں دنیا دا سیاسی لیڈر نہیں، زبانوں کچھ کماتے میرے دل وچ کچھ ہوئے، میں منافق نہیں ہاں، میں مومن ہاں، میں علی دا بیٹا ہاں، فاطمہ دا پتر ہاں، رسول اللہ دا دوترا ہاں، اللہ اکبر۔ میرا بھرا حسن پاک جڑے نے انہاں جناب حکومت لکھ کے جناب یزید دے باپ نو دے دیتی۔ میں منافق نہیں ہاں، میں مومنہ دا سردار ہاں، میں دوگلی پالیسی نہیں کر سکدا، زبان قول تے فعل وچ میرے تضاد نہیں ہو سکدا۔ میں کہہ دیتا ہے کہ میرا او دا جوڑ نہیں پیا بندا، او دا عمل ہو رے، میرا عمل ہو رے۔ اے ولید لکھ دے میرے والوں حسین بیعت نہیں کرے گا۔ آقا یہ بڑا چٹا جواب ہے، مہربانی کرو اپنے بیان تے کچھ نظر ثانی کرو ورنہ مدینے وچ رہنا محال ہو جائے گا، جنگ و دجل ہوئے گا، حالات کشیدہ ہو جان گے۔ امام نے فرمایا تو ڈرنے، تو گورنر لے، تو نہیں چاہتا کہ تیرے شہر دے اندر میری وجہ تو حالات خراب ہونا۔ اوے ولید سن میری گل، اگر اے بات ہے میں مدینہ چھوڑ دیاں گا، آقا مدینہ چھوڑو گے ادھر بھی یزید دی حکومت ہے، کدھر جاؤ گے؟ اللہ اکبر، بچے ذبح ہو جان گے، گھر لٹ جائے گا۔ امام نے فرمایا مینوں انہاں گلاں کولوں نہ ڈرا، اے گلاں تے میرا نانا مینوں بچپن وچ گود بٹھا کے دسدا ہوندا سی۔ میں اس وقت واسطے تیار ہاں، حاضر ہاں۔ اللہ اکبر۔ امام علی مقام امام حسین مدینہ دے گورنر دے دربار چو باہر نکلے، زندگی دا او دن گزاریا، شام پہ گئی، آواز دے کے کیا بہن زینب جی میرے لالا، عباس جی میری آقا، قاسم جی چاچا جی، اکبر جی میرے بابا۔ فرمایا خاندان والی وجہ کٹھی ہو جاؤ، میں توڑے نل کوئی میٹنگ کرنی ہے، حالات ایسی ہو گئے نے، معلوم ایسا ہوندہ ہے نانے دی حدیث پورا ہون دا وقت قریب آ گئے۔
مدینہ چھوڑنا پوے گا، کیا میرے نال جا سکدی ہو مدینہ چھوڑ کے؟ آقا سی حاضراں نبی کریم دے دوترے نے نماز عشاء مسجد نبی وچ پڑھی، او مسجد جدی وچ ایک نماز پڑھی جائے اللہ فرماوندا ہے میں 50,000 نمازاں دا ثواب دینا ہے۔ رسول اللہ دی مسجد وچ نماز پڑھی، نماز تو بعد فارغ ہوئے، نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم دے روزے مبارک دا دروازہ کھولیا، پیارے صدیق اکبر سونے عمر فاروق دیاں قبراں تے سلام پڑھیا، نبی کریم دی تربت دے سامنے کھڑے ہو گئے، اپنے نانے دی قبر مبارک دے سامنے کھڑے ہو کے عرض کیتی سلام اے جد امجد ہے، اے میرا منہ چومنے والے، مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے، ذرا نظریں اٹھا کر دیکھ یہ کس کا نور عین آیا، میرے نانا تیرے در پہ تیرا پیارا حسین آیا۔ ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذی شان چلیا، تیری مہر نبوت بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ نانا ویکھو زینب سکینہ تے شاربانو اتی اکبر عباس جوان چلیا، اساں پھر مسافر آمنا نہیں تیرے دین تو ہون قربان چلیا۔ بچپن دا پیار یاد آ گیا، نانا ویکھو نہ کون آئے، آپ دے کنیاں تے سوار ہو کے مدینے دیا گلیاں وچ گھومن والا حسین آئے، اج آپ دا کلمہ پڑھن والے مینوں مدینے وچ رہن نہیں پے دیندے۔ نبی کریم دی تربت نال جفی ماری، اپنے نانے دی قبر مبارک نال چمٹ کے لیٹ گئے، حسین پاک اپنے نانے نال پیار دیاں گلاں پہ کردے نے، میرے آقا حسین دی محبت لے کے آن والے دور دراز تو دفتراں تے جناب گھراں وچوں سفر کر کے کرایہ خرچ کر کے محبت لے کے جمعے دی نماز واسطے آن والیو، آؤ نا ذرا درد حسین سنیو، اور ممکن ہو سکے تے اکھاں دا غسل بھی کر لویو، اور جنہیں اکھاں دا غسل غم حسین وچ کیتا ہے خدا دی قسم دعوے نال کہنا قیامت والے دن دوزخ دی اگ نہیں ویکھے گی۔ جڑے رسول دی دوترے دی محبت وچ آکھ روئی ہے، امام علی مقام امام حسین نے جفی ماری، رو رہے نے، التجا پہ کر دینے، انج پیا جاب دے اللہ اکبر، انج پیا جاب دے جویں نبی پاک دے وصال پاک تو بعد ایک دور تو عربی آن والا کہندا ہے میں نبی دا نام سن کے آیا ہاں، میں ادوں تیکر کلمہ نہیں پڑھاں گا جدوں تیکر کملی والا آپ مینوں اپنے ہاتھ تے بیعت نہ کرے۔ علی فرماندے نے میں اس عربی نوں لے کے رسول اللہ دی قبر تے چلا گیا، نبی کریم دا ہاتھ مبارک اپنی قبر چو باہر آ گیا، اللہ اکبر، ان پیا جاب دے جویں حسین روئے نے، نبی کریم نے اپنا دستے شفقت باہر کڈیا، اپنی دھی دے پتر دے سر تے رکھیا، فرمایا لے بچیا تینوں کراں حوالے رب دے، تے شالا صابر تھی میں آخری ویلے تو سجدہ کری پھر قیامت توڑی جی میں۔ حسین جی اج باپ علی تیرا ہوندا یا بھائی حسن اج تیرا تیرے نالو کربل جاندے کر دے خوب نہ کھیڑا، پر نہ بھائی نہ ابا تیرا اے صابر شاکر رہنا، جو جو ظلم یزیدی کر سن نال صبر دے سہنا۔ عرض کیتی نانا جی دعا کرنا، روزہ مبارک تو باہر نکلے، دیاں والیو پوتریاں تے دوتریاں تے پتراں والیو خیال کریو میرے امام دی